رزی میڈیا پوری دنیا دے میڈیا بند ہوندے لیکن جویں تہاڈا روزانہ بند ہوندا کوئی گل تے ہے نا اے گل وچ ہو رزی میڈیا ایویں کھٹکدا میں کہو گل ہی ہوئی ہوندی جڑا اگلے دا دھوں کڈے کیوں جی کیوں جی ریزی میڈیا وہی کی کر رہا دھوں کٹ رہا جائے کی دھوں کٹ رہا جائے 10,000 بندے براہ راست ویکھ رہے جی یہ پریشان ہو گیا اچھا جی کئیاں دے بیچارے دے 10 بندے بھی نہیں ویکھ دے کئیاں دے 4 بندے ویکھ دے کئیاں دے 7 بندے ویکھ رہے ہوندے کوئی بہوں ڈا مارے تو 100 بندہ وہ کہندے اوئے یہ تحریک لبیک یا رسول اللہ 10,000 بندہ خاندان پورا بھی بعض دفعہ ویکھ رہے ہوندا 10 بندے 20 بندے لکھاں دنیا انہوں یک وقت انہاں دی جناب قائل ہو رہی میں آکھا گل وچ ہو رہے کیوں جی اے غنڈا گردی اے غنڈا گردی اے غنڈا گردی اے پیچ بند کرنے اے غنڈا گردی میں ہوں کہاں نا تیزی نہ تسی پھر نہ بھائی نہ کہنا اے غنڈا گردی اے غنڈا گردی